جتنی دیر جیندی رہی ہے وقت چھان تے نہیں بیٹھی دسنا اے چانی آوئی چھان تے بیٹھی کیوں نہیں تاریخ لکھ دے سید ہوکا بلند کیتا ہے غربت دا ٹردا ٹردا اس مقام تے آیا ہے جتھے بیبیاں کو حرام مچایا ہوئی رو کے پوچھ دے زینب بہن دست سہی اتنا ہوکا کیوں بلند کیتی نے زینب رو کے آدھئے اللہ جانے جے ویلے غربت دا ہوکا بلند کیتا ہی نا بھر جائے رباب دے خیمے چو اچے اچے رومن دی آواز آئی ہیں ہر بی بی دے دل تڑپ گیا ہے رومن آلیوں سغرا دا بابا ٹردا ٹردا رباب دے خیمے دی چاہیے کہ منظر ڈٹھے جو اصغر جھولے تو باہر انج پہ تڑپ دائی جے مچھلی پانی تو بغیر تڑپ دیئے سید پتر نو ہتھاں تے چاہ کے منہ چمیے اصغر دو میں لاب کھل گئے رومنا لیوں سید رباب دو ڈٹھے بات رو کے آدھے میں بڑا تھکا ہویا میں اکبر مرا بیٹھا میں قاسم مرا بیٹھا میں 32 سالہ دا جوان بھرا کوہا بیٹھا رباب تو اصغر دی ماں ہے میں دس اصغر کیوں تڑپ گیا ہے رومن والیوں اصغر اپنی بولی چ رو کے آدھے اماں تو نہ پوچھ بابا میں تو پوچھ بابا جے ویلے دا غربت دا ہوکا بلند کیتا ہی بابا میرا دل تڑپ گیا ہے بابا میں اصغر دے ہو دیاں تو اکبر دے قاتلہ تو امداد منگے اصغر تو برداشت نہیں ہونا اکبر بابا ایک باری منت لا من میدان چلے وانج سید رو کیا دے میدان ونجنا کیوں آئی اصغر آدھا ہے بابا میں اکبر دے قاتلہ تو پوچھنا ہی کو جے دسو تسئی میرے سونے بھرا تو واڑا کیڑا جرم کیتا ہا رونا لیوں اتنی گل کیتی نے مولا حسین نے جناب رباب دو ڈٹھے کر لو مکان دی تیاری جناب حسین نے جناب رباب نو رو کے آکھے اصغر نو پیاس لگی ہے جلدی کر اصغر نو تیار کر میں میدان دے پاس گھن ونجا بڑیاں پرانیاں ماتمدار لگ دیاں اور رومن والیاں جدا حسین نے گل کیتی ہے نا حلب دی ملکہ پتر نو چاہ کے سونی پوشاک پوائیے سے رومن لیوں یمن دے بس دے پیو دی دھی آئی اللہ جانے کتھوں نکیاں نکیاں تلواراں بنائی ودی آئی سونا تیار کر کے پتر نو پیو دے ہتھاں تے ڈتا ہے وات بھی ماں آئی پتر نو ہتھاں تے دے کے مدینے دے پاس منہ کر کے آدھئے سان ضرور چھوٹا ہے لیکن میری سین زہرا میں تھرازیو منی پتر نو دے کے سید خیمے چو باہر آیا ہے اجا خیمے چو باہر نہیں آیا رباب نے آکھے مولا ناراض نہ ہو وہ ایک باری اصغر میں دے ہو حسین رو کے آدھے جے رباب راضی نہ ہو تو میں میدان نہ لیویندا رباب رو کے آدھے مولا ناراض نہ ہو وہ کچھ دیر خیمے چو باہر ونجو میں پتر نال بڑی ضروری گل کرنی ہے سید خیمے چو باہر آئے 6 مہینے دے پتر دا منہ چم کے آدھئے میں جان دیاں تو 3 دیوں دا قصائیں اصغر تو تا راج کے میرا دودھ بھی کوئی نہیں پیتا اصغر تو تا بولیاں بھی نہ بول سکدا ہکا منت لاویں اصغر میدان ویندا پئے اصغر اپنے حصے دی تیر نو آپ برداشت کری کوشش کری جو زہرا دا پتر تیری وجہ تو زخمی نہ ہوئے رونا لیوں اتنی گل کیتی ہے سین دا باب نے مولا حسین اندر آئیں پتر نو بابے دے ہتھاں تے دتا ہے سید پتر نو لے کے ٹرے رو کے آدھی مولا منت لا میدان دے پاسے اپنا منہ کر میرے پتر دا منہ میرے پاسے کر پتر ٹرین دی تے پئی آئی پر حوصلہ بڑا آسوں پوری مجلس دعا منگدیاں رویا صدقہ سین رباب دا اللہ میسا عباس نو اولاد عطا فرماوے رونا لیا سید پتر نو لے کے میدان دے پاسے ٹرے قوم اشقیاء چ زلزلہ آ گئے کمینے ہس ہس کے آدھے کھڑے نے تھک پئے ماں دی چادر میلہ لئی آندے کسے کمینے آکھے نہیں کر میلہ چادر نہیں قرآن میلہ لئی آندے یہ میں پتر نوحان اللہ کے میدان دے پاسے ٹرے کمینہ ابن زیاد نے گھوڑا بھجائے حسین دے نزدیک آکے آدھے ایدی کائی نہیں مننی ویج کاربال دے بھامے لاکھ قرآن اٹھاوے ایدی ماں بلی آئی ہاتھ راکھ پاسے تے ایوی اٹھدا باہنا جاوے اے کمینہ دے
کوئی نہیں مننی کاربال ویچ رونا لیاں بس جدہ کمینے گل کیتی ہے نا سید پتر نو چاہ کے قوم عشقیہ دے سامنے آ کے کھڑ گئے اللہ دی قسم میں بھلی کوئی نہ جڑے دوڑے دے اگلے دو باندے نے بڑے تکلیف دیویں کوشش کرنی ہے ان مکان دیونی ہے جو سکینہ دماغ دے زخم نہ ڈکھیں سید پتر نو چاہ کے کھڑ گئے بڑا مشکل ہوندا ہے کسی شریف واسطے کمینے دے کے سوال کرنا حسین تو ود کے شریف کوئی نہیں شامیہ تو ود کے رزیل اور کمینہ کوئی نہیں سید کیڑی گل کیتی ہے سیدہ نے اے قوم عشقیاں تواڈی جنگ میرے نالے میرا 6 مہینے دا پتر پسے اللہ دے نام تے ایک گھٹ پانی دا دیو اتنی گل دے کرنا ہا قوم عشقیاں نے آکھے پانی آپ پیونا سنا بچے دا کر دے جب تک بچہ خود پانی نہ منگے اسی پانی نہیں دیونا ہن تواڈے مزاج دی مرضی ہے رونا لیاں حسین پتر دو ڈٹھے وات قوم عشقیاں دو ڈٹھے سیدہ دے وڈا امتحان نہیں اصغر میں 10 پانی مانگ لے سے اصغر تڑپ گیا بابے دے ہتھاں تے رو کے دے ایک واری زمین تے رکھ بابا میں پانی ان منگساں جویں دادی دربار وچ حق منگیا رونا لیاں سید پتر نو کربلا دی زمین تے رکھے اصغر ان تڑپے جویں بغیر مچھلی پانی دے تڑپ دیے رو کے آدھے العطش من پیاس لگی ہے 2 گھٹ پانی دے دیو اصغر دی آواز قوم عشقیات پئیے سارے شامی آپس وچ رڑ پین گھوڑیاں دے منہ پچھے تے بھواں کے آدن وہ جانے نکا بچہ پانی دے چا ابن زیاد نے منظر ڈٹھے کمینہ ہرمل دے کول آیا ہے ہرمل وہ کمینہ ہا جس غازی دی بھری ہوئی مشک وچ نیزہ ماریا ہا ابن زیاد ہرمل کول آیا ہے آ کیا دے ان دوار کا تو بچہ پانی نہ منگے رومانیوں اصغر سے قاتل نے تیر کمان وچ رکھے سید پتر نو زمین تے چا کے ہتھاں تے چاہے پتر دا منہ چوم کے آدھے سونی جنگ پہ لڑنے رونا لیو قوم عشقیاں اچ کوہرام مچ گئے ہرمل نے تیر کمانی چلائے رونا لیو اصغر دے قاتل نے پہلا حملہ کی تے تیر خطا ہو گئے دوجی باری بعد تیر چا کے کمانی چ رکھیے اصغر نہیں لگا تیر زمین تے جھڑے ابن زیاد احساس کے آدھے وڈا تیر انداز دست سے تیرا نشانہ خطا کیوں پیان کرو سوال کیڑا تیر کھڑا مرینdaئی او تیر جدیاں ترے نوکائیں عرب وچ رواج آئی او تیر عرب دے وسدے اپنے جانوراں نوں مریندا آئے اور میں لگے میرے کول تیر مک گئے یا تیر بچے جدیاں ترے نوکائیں ابن زیاد کے وڈا تیر انداز تو وار کر دے تیرا وار جھوک کیوں ویندا ہرمل دی آواز آئی جے ایک اصغر نو مار نہ ہوندا او دیندا پل وچ میں مکائے او میرے تیر تو پہلے گل اصغر تے او رکھ دے دیے گل زہرائے ہرمل کمینہ ہس کے آدھے دے گل تے میں کو ہائے 5 گل ڈس دے او تو آدھے تیر چلائے او جدو پاک محمد آئے او گل رکھ دے او میرا دل ویندے گھبرائے کمینے اتنی گل سنیے مسکرا کے آدھے فکر نہ کر تو تیر چلا کرو سوال اصغر دی گل تے تیر کیویں لگ گئے کمینہ دے تو فکر نہ کر ہائے تیر چلا تے بھاویں ہووے قتال نبی او بھاویں تیر وہ حسن حسین کو لگے او ہووے قتل نبی دی دھی
اصغر دی ماں نے گل سنیے دوئے ہاتھ حسین دے قدمہ تے لائے اچھا رو کیا دیے تو بانیہ تو شریعت دا تے نہیں جرت جو میں سمجھاوا اور نہیں تے پتران دیا لاشا چل دے اور نہیں ہند دفنے دیا ماما جدہ میرا کھائے اس میں جھولا لائے کیا ہوئے رومانانیہ اور رباب نے آکھا مولا گھبرا نہیں حسین رو گیا دے رباب میری ہمت موک گئی مقام دی دعوت بھائی دینیا ہر سینے پیارے نہ کرے آئے اس بی بی نو پرسہ دیونے جڑی شام دے زندان کبھی سجے